صلی اللہ تعالی علیہ وسلم سرکار تا مدینہ ہے اللہ دے پاک نبی نے اپنے ایک یار دے بارے پوچھیا میرا یار آ نہیں رہا میری بارگاہ دے اندر صحابہ عرض کردے نے سونیا او ساڈا یار بیمار ہے بیماری نے غلبہ کر لیا توجہ کریا جے بیماری نے غلبہ کر لیا ہے میرے آقا نے فرمایا صحابہ جاؤ او دا پتہ کر کے آؤ صحابہ ٹر گئے نے جا کے پتہ کر کے آئے نہ جان نکل دیئے نہ جان چھٹ دیئے بس صحابہ قریب بیٹھ کے کلمہ دی تلقین کر دے لے آدھے نے یارا کلمہ پڑھ لے کلمہ پڑھ دے لے تاکہ ساڑھے یار دی زبان تے کلمہ جاری ہو جائے نبی دا یارے حبدارے نبی دا پیارا کلمہ پڑھدا ہے پر زبان تے کلمہ جاری نہیں ہوندا او دا نام ہے حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھدے نے پر زبان تے کلمہ جاری نہیں ہو رہا صحابہ واپس آئے عرض کر دینے لاجپالا او دے کول بے کے کلمہ پڑھے آئے پر کلمہ او دی زبان تے نہیں ہوندا جدو پڑھ دے زبان اڑ جاندی ہے زبان تے کلمہ نہیں آ رہا میرے آقا نے فرمایا میرے کول لے کے آؤ وہ دی چار پائی میرے کول لے کے آؤ صحابہ چلے نے تھوڑی دور گئے میرے آقا نے آواز ماری فرمایا صحابہ مڑ کے واپس آ جاؤ میں آپ اپنے یار دی عیادت واسطے جاواں گا اللہ دے پاک نبی گئے جا کے کلمہ پڑھایا پر پڑھ دے نہیں رب دیا بندیا میرے آقا نے فرمایا دے بابے نو بلاؤ یا رسول اللہ بابا فوت ہو گیا ہے فرمایا ایدی اماں نو بلاؤ ایدی اماں نو لے کے آؤ اماں آئیے میرے آقا نے فرمایا اماں جی اے تیرا بیٹا کلمہ نہیں پڑھدا وجہ کی یہ کہ تو دے تو تے ناراض نہیں عرض کر دیے لاجپالا اے میرا پتر میری آنکھ دا تارا ہے میرے دل دا سہارا ہے میرے بڑھاپے دا سہارا ہے ایدیاں ساریاں گلاں چنگیاں نے پر ایک گل بڑی بری لگ دی ہے فرمایا میریاں گلاں نہیں مندا اپنی بیوی دیاں گلاں مندا میریاں گلاں نہیں ماندا میرے تے اپنی بیگم نو ترجیح دیندا ہے میرے آقا نے فرمایا صحابہ بس آخری گل سن لو فرمایا صحابہ جاؤ جنگل وچوں لکڑیاں لے کے آؤ میرے آقا نے فرمایا بلال چھی آمنہ دلال فرمایا جاؤ جنگل وچوں لکڑیاں لے کے آؤ لکڑیاں کٹھیاں کیتیاں گئیاں لکڑیاں نو چلایا گیا میرے آقا نے فرمایا علقمہ نو وچ سٹ دیو میرے آقا نے پہلے فرمایا سی اماں نو معاف فرما دے جدو معافی نہیں ملی میرے آقا نے فرمایا انو اے دے وچ سٹ دیو اماں روندی ہے اماں جے تو معاف نہیں کرنا اماں تو معاف نہیں کرنا بہتر اے جہنم دی اگ تو بچ جاوے دنیا دی اگ وچ سڑ جاوے ادا عذاب مک جاوے گا عرض کر دیے لاجپالا میریاں اکھاں دے سامنے پتر جلے میرے آقا نے فرمایا اماں پھر نو معاف فرما دے جدو معافی آئی ہے ادھر معافی ہوئی ہے ادھر زبان تے کلمہ جاری ہو گیا پتہ چلیا ماں باپ دیاں ناراضگیاں کک پلے رہن دیندیاں ماں باپ دے موضوع تے بڑا وسیع موضوع ہے لیکن جنہ میں نے وقت دیتا گیا دوستو
میں ایک منٹ دی بھی خیانت نہیں کرنی الحمدللہ اساں پیرو مرشد آلے ہیں آپا بے لقامے نہیں ہے